فرمایا میں میری ماں دی یاد آ رہی ہے، میں میری ماں یاد آ رہی ہے۔ فرمایا جب میں محمد دا جی کر دے میں اس مسئلے تے کھلو کے عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ چکا تے او حجرے جو میری ماں دی آواز آوے تے میری ماں پکار کے کہے محمد بیٹا میری گل سن جا۔ فرمایا میں محمد دا جی کر دا میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے آؤں، یعنی کہ ماں دی حضرت نبیان ہوئے، کاش ماں ہوئے، کاش کدے ماں ہوئے۔ گرامی قدر حضرات جنہ دے ہیں نا انہ دی قدر کریا کرو، نہیں تے جے قدر پوچھنی کسے اس کو پوچھ جے دی ٹر گئی ہے۔ یقین کریا جے عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناتا ہوں دے، تے جنہ دی ماما ٹر گئی ہے نا وہ عید والے دن نوے کپڑے پا کے تے قبرستان جا کے ماما دیاں قبران تے بیٹھ کے روندے ہوندے نے، انہاں نو کوئی دکھ نہیں دیندہ تے کوئی سکھ نہیں دیندہ، انہاں نو ماما یاد ہوندیاں دکھاں تے سکھاں وچ، کدے کدے ماں ہوئے کدے آج ماں ہوئے۔ تو جنہ دیا ہیں انہاں دی پھر قدر کر دو نا، جنہ دیا ٹر گئی اللہ انہاں دی قبر منور کرے۔ وقت نہیں اتنا کہ مفصل گفتگو کی تھی جائے، بس ایک ہی حدیث پاک بڑی معروف سن لو کہ ماں دی یاد کنوں کہہ دیں۔ اما حلیمہ رضی اللہ تعالی عنہ جدو وڈیری ہو گئی نا تے آ لاٹھی ٹھیک دیا ایک دن قبیلہ بنو سعد دی گلی چ جا رہی ہیں تے دو کڑیاں آپس چ گلاں پئیاں کر دیا، ایک بچی دوسرے نو کہنے لگی نہیں سنیا مکے رب دا ایک نبی آیا ہے، دوسری کہنے لگی ہاں میں بھی سنے ہیں، تے پہلی بول کے کہنے لگی سنے ہیں کہ وہ اشارہ کرے تے چاند دو ٹکڑے کر دے رہا ہے، تے دوسری بول کے کہنے لگی میں تو سنے ہیں سورج ڈوبا بھی ہوئے وہ دعا کرے تو مڑ واپس آ جاتا ہے۔ پہلی کہنے لگی میں تو سنے ہیں ابو بکر ورگے او دے بوے دا پانی بھر دینے، دوسری کہنے لگی ماں بھی سنے ہیں کہ او دا پھرن ٹورن نو دل کرے تے خدا اپنے عرشاں تے بلا لیتا ہے۔ اما حلیمہ فرما دی کہ میں سن دی جاواں تے ٹر دی جاواں۔ آپ فرما دیا نے اچانک ایک بچی بول کے کہنے لگی نہیں سنے او دا نام محمد ہے، کہ تو کملی والے دا نام آیا نا تے اما حلیمہ فرما دی انج جی میں کسے محبتی زنجیر پا کے میں روک لیا تے اما نو خیال آیا نہیں حلیمہ آتے تیرے پتر دیاں گلاں پئیاں کر دیا نے۔ اما حلیمہ تو برداشت نہ ہویا تے خیال آیا چل نہیں حلیمہ جا کے تے مکے محبوب نو مل کے آئیے، چل محبوب نو مل کے آئیے۔ اما پاؤندے پیری مکے وال ٹر پہ۔ گرامی قدر حضرات اما حلیمہ جدو آ رہی نا ادھر رسول کریم علیہ السلام صحابہ نو مقام جرانہ تے بیٹھ کے تے گوشت پہ تقسیم فرما دیں۔ اچانک او سامنے گلی دا موڑ کہ صحابہ فرما دیں کہ وڈیری کی مائی نے گلی دا موڑ مڑیا، جدو نبی کریم دی نگاہ اسے مائی تے پئی نا سرکار اٹھ کے کھڑے ہو گئے۔ ادھر اما حلیمہ فرما دیا میں سوچ دی پئی لگی آواں نہیں حلیمہ ہن تے تیرے لال دی شانہ ہی بڑی آنے، ہورے پہچانے کے نہ پہچانے، خبریں بلاوے کے نہ بلاوے۔ آپ فرما دیا جدو میں ٹوڑی ٹوڑی گلی دا موڑ مڑی نا ادھر حضور دی نگاہ پئی تے صحابہ فرما دیا حضور اٹھ کے کھڑے ہو گئے، جلدی جلدی جا کے نبی پاک نے سمائی نے جب بھائی مار لیا۔ صحابہ فرما دیا نبی پاک بھی رو رہے تھے مائی بھی روئی جا رہی۔ نوجوانوں قولین دے والی صلی اللہ علیہ وسلم نے رو دیا مائی نے جب مارے آؤ، رسول کریم علیہ السلام بھی روئی جا رہے مائی بھی روئی جا رہی۔ جدو مائی ٹرن لگی میرے نبی نے اپنے بازوان دا سہارا دیتا ہوں کہ مائی نو لے کے اپنی جگہ تے آگے مائی بیٹھن لگی، نبی کریم نے اپنی کمنی مبارک اتار کے مائی دے قدمہ دے تھلے بچھا دیتی۔ مائی میرے آقا دی کملی مبارک دے بیٹھ گئی، کملی والے مائی دے سامنے تو زانویوں کے بیٹھ گئی۔ نوجوانوں بڑیاں مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں۔ صحابہ فرما دینے اسا چن ٹوٹدا ویکھیا سورج مڑدا ویکھیا، اسا نبی کریم دے بڑے معجزات ویکھے، اسا پتھراں نو کلمہ پڑھدا بھی ویکھیا، اسا نو درختاں نو ٹردیاں بھی ویکھیا، پر اسا نبی دا بچپن نہیں ویکھیا۔ مائی نے نبی کریم دے بچپن دا ذکر چھیڑ لیا۔ صحابہ فرما دینے مائی کبھی نبی دو لوریاں دا ذکر کر دیا، کدے نبی دا ٹوران دا ذکر کر دیا، نبی دے کھاؤن پین دا ذکر کر دیا، کدے اما حلیمہ لوریاں دا ذکر کر دیا۔ صحابہ فرما دینے اساں ویکھیا مائی نو جدوں پڑھائی پیار ہوندا ہے نبی دا متھا ہی چم لیندی ہے،
سانو خیال آیا کڈی نصیباں والی مائی ہے جدے جوڑیاں نو عرش ترس دے مائیو دا متھا ہی چمی جاندی ہے بڑی دیر مٹھیاں مٹھیاں گلاں ہوندیاں رہیاں آخر مائی اٹھ کے کھڑی ہو گئی کہنے لگی وے سونیا ہن میں چلنی صحابہ فرما دے نبی کریم نے مائی نو بکریاں عطا کی دیاں مائی نو درہم تے دینار دیتے مائی ٹر دی جا رہی نبی کریم مائی دے نال نال ٹر دے جا رہی آخر ایک مقام تے جا کے مائی کہنے لگی وے سونیا ہن میں چلنی نبی کریم نے مائی نو جب وار لے آؤ تے رو کے فرمایا اماں جی ذرا جلدی آیا جے میری ماں کوئی نہیں جدو ماں پترہ نال پیار کر دیاں نے مینوں ماں دیاں یاداں ہوندیاں نے کدے میری بھی ماں ہوئے مینوں بھی سینے نال لگا لوے میری ماں مینوں محمد کہہ کے بلاوے میں اپنی ماں دے جا کے سینے لگ جاواں آقا رو کے فرمایا ماں جی ذرا جلدی آیا کرو تسی ہوندیو ماں والی حسرت مٹ جاندی ہے مائی متھا جم کے کہن لگی وے سونے روئی نا میں ہوندی جاندی رواگی اما ٹردی جا رہی نبی کریم مائی دی کنڈ میں کے رون دے رہے جدو مائی نظرہ تو یوں جلے ہو گئی نبی کریم اپنے مکھوں دے بے کے روئی جا رہے کسے نے عرض کی تھی کملی والی آؤ آج کڑی نصیبہ والی مائی آئی ہے میرے آقا نے فرمایا لوگوں اس مائی دیاں بڑیاں شانوں نے عرض کی تھی سونیا شانہ دے آئی بڑیاں نے جیدے جوڑیاں نو عرش ترس دائے مائیو دا متھائی چمی جاندی ہے میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں انیاں شانوں نے میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں سمائی دیا بکریاں چار دارے ہاں فرمایا اج محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی یار اجے تے رضائی ماں آئی ہے تو میرے نبی اینا ادب کیتا دے جے محمد دی ماں آمنہ آ جائے سونا پھر ماں دا کھمیں ادب کرے نوجوانوں اے معراج شریف دا ماہ مکرم ہے نبی کریم علیہ السلام جدو معراج کر کے آئے نا صحابہ دے اجتماع جدو معراج دیاں گلاں میرے نبی سنا رہے تھے ایک صحابی گزرے جنت دا نام سی حضرت نعمان بن حارثہ یا حارثہ بن نعمان نبی کریم علیہ السلام نے فرمایا جدو میں جنت دے قریب تو گزریا تھے ایدی آواز میں جنت چو سنی ہے قرآن پہ پڑھدا سی جنت ہے حالان جنت چو قرآن کوئی نہیں نماز کوئی نہیں روزہ کوئی نہیں حج کوئی نہیں کیونکہ جنت عملہ دی جگہ نہیں جنت عملہ دی جزائے اتھے کوئی عبادت نہیں پر حضور نے فرمایا اے میرا صحابی جنت چو قرآن دی تلاوت پہ کردہ سے میں دی جنت چو آواز سنی صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ یہ سارے عمل تے ساڑھے نال کر دے پھر انہوں جنت چو قرآن پڑھنے دی اجازت کیوں مل گئی حضور نے فرمایا سارے عمل تو ہاڑے نال کر دے پر ماں دی خدمت ذرا زیادہ کر دے ماں دی خدمت دی وجہ تو اللہ نے مقام عطا کیتے میں اپنی زندگی جتنے اولیاء دی زندگی دا مطالعہ کیتے ہر ولی دی زندگی تے کمال دے پچھے میں ماں دیا دعاواں نظریہ اے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ہر محفل چا نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید انہیں بابے نے تے نعرے فرید دے کیوں لگ دے آج بھی جا کے پاک پتن کو بابے دی قبر تے بیٹھ کے پوچھے بابا جی یہ مقام کتھو لے تے آج بھی قبر جو آواز آبے کی پلا ہوئے میری ماں دا ماں دا او جڑی ماں نے آکھا سی فریدہ نماز پڑھیا کر آکھا میں نماز پڑھیے کی مل دے آکھا پتر نماز پڑھیے شکر مل دیئے شکر پسند سی نا اذان دی آواز آئی تھے آکھا میں نماز پڑھیے ماں نے آکھا بیٹا تو وضو کر میں مسلح بچھاواں شکر دی پوری بنا کے ماں نے مسلح دے نیچے رکھی نماز دا سلام پھیریا تے عرض کی تھی امی شکر تے نہیں ملی ماں نے فرمایا پتر شکر مسلح دے نیچے ہو رہی ہے مسلح اٹھایا پوری اٹھائی کھولی کھادی تے لطف آیا اگلی اذان ہوئی تھی آکھا امین پھر نماز پڑھیے ماں نے آکھا تو وضو کر فرید وضو کیتا تے ماں نے شکر دی پوری بنا کے مسلح دے نیچے رکھی اس ماں دیا عظمتہ نو بے شمار سلام ہومن جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا ایک
ایک دن باہروں آئے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھ لگے. امی فرمان لگی وے فرید پتر نماز دے پڑھ لے وضو تے کر لے. اکھے امی وضو باہروں کر کے آیا. ادھر فرید نے مصلی تے اللہ اکبر کہہ کے نماز شروع کی تھی. ادھر ماں نے کمرے چ مصلی بٹھا کے نا سجدے چ سر رکھیا. ماں سجدے چ رو کے کہنے لگی یا اللہ اج شکر نہ ملی اج کدرے میرے فرید دل نہ ٹوٹ جائے. اماں نے سجدے چ رو کے عرض کی تھی یا اللہ اج ماں دی عزت رہ جائے اج ماں دی لاج رہ جائے. عرض کی تھی یا اللہ میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے. نوجوان ادھر فرید نے مصلی اٹھایا. عرض کی تھی اماں آکی ہے. اماں دوڑ کے آکے ویکھا شکر دا دریا پہ چل دائے. عرض کی تھی اماں انی شکر کتھوں آ گئی. اماں نے متھا جمع کے فرمایا فریدہ اگے میں رکھ دی رہی ہوں اجیوں نہ رکھی. ماں دیا دعاواں رب نہیں ٹالدا. گرامی قدر حضرات پاویں فرید ہوئے پاویں غوث پاک ہوون پاویں داتا علی حجویری ہوئے پاویں امام بخاری ہوئے پاویں محدثین دا امام بخاری ہوئے پاویں فقہاء دا امام حضرت امام ابو حنیفہ ہوئے کسے دی زندگی پڑھ کے دیکھ لو پچھے دعاواں ماں دیاں. تے جے اگلیاں نو شانہ ماں دی دعا نال ملیاں نے تے مینوں تے تانوں کوئی عظمت ماں دی دعا بغیر کیویں مل سکدی ہے. جاؤ کسے بھی دفتر سے چلے جاؤ وہ جڑے کرسیاں تے افسر بیٹھے ہون گے نا کدی پوچھا جے حضرت جی اس مقام تے کیویں پہنچے ہو علیحدہ کر کے پوچھ لے جے وہ کہنے گے دعاواں پیچھے ماں دیا. میں تے زندگی چ جنوں بھی ملیا انہیں مینوں آیا کہ میری امی دی دعا یا میرے ابو دی دعا ہے. تو یاد رکھیں مقام والے نو مقام ماں تے باپ دی دعا نال ملدے نے. یہ نہیں ضروری ماں پہ ولی ہون تے خدمت کریے تے پھر ثواب ملدا ہے. ماں پہ ولی ہون تے جیڑی خدمت دا ثواب انہاں دا ملدا ہے نا گناہگار ماں پہ دی خدمت دا بھی انہاں ہی ثواب ملدا ہے. یہ ضروری نہیں کہ ماں پہ ولی ہون تے خدمت کر لیے وہ گناہگار بھی ہون تے انہاں دا معاملہ رب نہ لے. ماں پہ دی خدمت کرو ثواب وہی ملے گا جڑا ولی ماں پہ دی خدمت دا ثواب ہے. اور ہو سکتا ہے کہ نوجوان پڑھے لکھے دے ذہن چ سوال ہوندے اذان کو قریب ہوندی ہے تے اسی انہوں سن لواں گے جی ٹھیک ہے کیونکہ ایک اذان جڑی پہلی ہوگی انہوں سننا واجب. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے پاپ مرے سر ننگا ہوئے ویر مرن کنڈ خالی ماں باج محمد بخشا ایک کون کرے رکھوالی. عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں باولے اے ماں دے کلے فریاد لے جاندے پر مویاں ماں والے رو رو آپے چھپے کر جاندے. میاں صاحب فرما دینے ماں والے گودی لیٹنے کل خزانہ امام باوج محمد بخشاؤ اس سارا جگ ویرانا. امام باوج محمد بخشاؤ اس سارا جگ ویرانا. میں بڑا تھکے آیا سا لاہوروں 2 تقریراں کر کے پر حافظ عمران بڑا ڈاڈا بندہ ہے یاری تے میں دنہ لا بیٹھا پر میں نے بڑی بھاری پہن تھی. کہنے لگے تو سا آونا کہ نہیں میں کہا جی آونا ہے. میں ہوں ٹوبہ ٹیک سنگھ جانا سی تو بڑا سفر دا تھا کہ جگراتے دا ماریا ہویا بندہ تو بہرحال پھر بھی میں محبت اظہار لئی آ گیا. اللہ تعالیٰ مرحومہ دے درجات دی بلندی فرمائے. ساڈا آنا